اوے تصویراں لٹکان نال برکتاں نہیں ہونیاں، گڈی دے تھلے کالیاں ٹاکیاں بنن نال برکتاں نہیں ہونیاں، اے شرک ہے۔ کوٹھی بنائی ہے، کوٹھی دے اوتے مودی ہانڈی رکھ دیتی ہے، مودی ہانڈی رکھ دیتی ہے، کالی ہانڈی مودی کر کے رکھ دیتی ہے کہ جی کوٹھی بنائی ہے نظر بد تو بچ جائے گا۔ جنہیں شوق دے نال ہسپتالاں وچ دوائیاں لین جاندے ہو، جنہیں شوق دے نال مولویاں تو وظیفے پوچھن جاندے ہو، مولویاں تو تویز لین جاندے ہو، دم کروان جاندے ہو، در در تے ٹھوکراں جا کے کھاندے ہو۔ جدوں بھی اللہ رب العالمین کسے نعمت عطا کرن، کوئی رحمت عطا کرن، کوئی نیکی دی موقع مل جائے، کوئی اچھائی دا موقع مل جائے، اسے وقت کیا کرو لا حول ولا قوت الا باللہ۔ جدوں کوئی بندہ تہاڈی تعریف بیان کرے چوڑے نہ ہو جایا کرو، غرور و تکبر اندر فخر اندر نہ آ جایا کرو، بلکہ اسے وقت ہر قسم دی نیکی دی طاقت اور گناہ تو بچن دی طاقت دا ذمہ اللہ نو دیا کرو۔ لا حول ولا قوت الا باللہ۔ اکثر لوگ آ کے پوچھتے ہیں قاری صاحب کوئی ایسا ذکر دسو جڑے ذکر دے نال دلاں نو سکون مل جائے، جڑے ذکر دے نال پریشانیاں حل ہو جان، کوئی ایسا مجرب وظیفہ دسو، ایسا کوئی قیمتی وظیفہ دسو جڑے قیمتی وظیفے دے نال میرے رزق روزی دے معاملات آسان ہو جان، ایسا کوئی وظیفہ دسو جس دے نال اولاد جڑی فرما بردار بن جائے، ایسا کوئی وظیفہ دسو جس دے نال زندگی اندر سکون آ جائے۔ لوگو یہ وظیفہ یاد کر کو لمبا چوڑا وظیفہ نہیں، دو کلمیاں دا وظیفہ ہے لا حول ولا قوت الا باللہ۔ جڑا بندہ لا حول ولا قوت الا باللہ پڑھ لوے، اللہ دی کوئی ایسی رحمت نہیں جڑی اس لا حول ولا قوت الا باللہ پڑھن دے نال نہ مل دی ہوئے۔ اللہ رب العالمین کوئی ایسا دنیا دا گناہ نہیں جڑی لا حول ولا قوت الا باللہ پڑھن دے نال جس تو انسان نہ بچ سکدا ہوئے۔ دنیا دا کوئی بھی ایسا انعام نہیں جڑا لا حول ولا قوت الا باللہ بندہ پڑھدا ہوئے، ذکر و اذکار کردا ہوئے تے او انعام انہوں نہ ملدا ہوئے۔ توجہ کر دے جانا، جنہیں شوق دے نال ہسپتالاں وچ دوائیاں لین جاندے ہو، جنہیں شوق دے نال مولویاں تو وظیفے پوچھن جاندے ہو، مولویاں تو تویز لین جاندے ہو، دم کروان جاندے ہو، در در تے ٹھوکراں جا کے کھاندے ہو، اگر اتنے شوق دے نال لا حول ولا قوت الا باللہ اس جملے نو یاد کر لو، اس جملے نو اپنی زبان دا وظیفہ بنا لو، اپنی زبان دا ورد بنا لو، اللہ رب العالمین ہسپتالاں تو بچا لے گا، اللہ رب العالمین در در دیاں ٹھوکراں تو بچا لے گا، اللہ تعالی مشکلات اور مصیبتاں تو بچا لے گا۔ احباب دی وقار توجہ کر دے جانا، نبی علیہ الصلوۃ والسلام اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی سیدنا ابو ذر رضی اللہ تعالی عنہ روایت پاک دے راوی نبی علیہ الصلوۃ والسلام دے پیارے صحابی سیدنا ابو ذر کہندے نے اوصانی خلیلی بے سب ان منو میرے یار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے دوست محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے اللہ دے پاک پیغمبر میرے رہبر و رہنما میرے پیر و مرشد میٹھے مدنی کریم صلی اللہ علیہ وسلم نے کچھ وصیتاں کیتیاں، کچھ کامیابی دے اصول دسے، اے ابو ذر انہاں چیزاں تے عمل کر لے اللہ تینوں کامیابیاں عطا فرما دے گا، اے ابو ذر انہاں چیزاں تے عمل کر لے اللہ دنیا دیاں بھی کامیابیاں دے گا، آخرت دیاں بھی کامیابیاں دے گا۔ نبی علیہ السلام نے زندگی دے اندر کامیابی دے 7 اصول بیان فرمائے۔ سیدنا ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے نبی علیہ السلام نے انہاں 7 اصولاں وچوں جڑا سب تو بڑا اور آخری اصول بیان فرمایا وہ اے ہوئی اصول ہے، اے ابو ذر پڑھیا کر لا حول ولا قوت الا باللہ، اے ابو ذر اس نو اپنی زبان دا وظیفہ بنا لے، ورد بنا لے، اس کلمے نو بار بار پڑھیا کر، اس کلمے نو اپنے گلے دا ہار بنا لے، ہر ویلے سوندیاں اٹھدیاں گھر دے اندر باہر جس جگہ تے بھی ہوویں ایک کلمہ پڑھدا رہیا کر، اللہ دنیا دیاں بھی کامیابیاں دے گا، آخرت دیاں بھی کامیابیاں عطا فرما دے گا۔ کامیابی دا اصول اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا لا حول ولا قوت الا باللہ۔ ایتھے چلدیاں چلدیاں مینوں اللہ دے پیغمبر دی ایک اور حدیث یاد آئی ہے، نبی علیہ الصلوۃ والسلام اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے ایک اپنے صحابی نو وصیت کیتی ہے، اللہ دے پیغمبر
پیغمبر کہنے لگے اے میرے پیارے صحابی جی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے یار، اللہ دے پیغمبر نے فرمایا اے جڑا کلمہ ہے لا حول ولا قوت الا باللہ، اے بڑی عزت والا کلمہ ہے، بڑی عظمت والا کلمہ ہے، بڑی قوت اور طاقت والا کلمہ ہے، اے بڑا اعلیٰ خزینہ ہے، اے بڑا خوبصورت اور قیمتی تحفہ ہے۔ اس نو پڑھدا رہیا کر، جدوں تو لا حول ولا قوت الا باللہ پڑھے گا اللہ رب العالمین تینوں 99 بیماریاں تو نجات دے دے گا، اللہ کریم تیریاں 99 بیماریاں ختم کر دے گا، اللہ کریم 99 بیماریاں تو شفا دے دے گا۔ نبی علیہ السلام نے فرمایا چھوٹی تو چھوٹی بیماری، انہاں 99 بیماریاں وچوں سب تو چھوٹی بیماری کیڑی ہے؟ نبی علیہ السلام نے فرمایا اللہ غم تو نجات دے دے گا، فکراں تو نجات دے دے گا، یعنی روزی دیاں فکراں رہن گیاں، اولاد دیاں فکراں نہیں رہن گیاں، دنیا دے غم اور فکر نہیں رہے گا۔ کیڑی چیز دی برکت دے نال لا حول ولا قوت الا باللہ۔ میں سمجھدا ہاں کہ اج کوئی بھی ایسا بندہ نہیں جڑی بندے دی زندگی دے اندر غم نہ ہون، جڑے بندے دی زندگی دے اندر فکر نہ ہوئے، جڑے بندے دی زندگی وچ پریشانی نہ ہوئے۔ لوگو لا حول ولا قوت الا باللہ اس کلمے نو اپنی زبان دا ورد بنا لو، اپنے زبان دا وظیفہ بنا لو۔ وظیفہ تسی بناؤ گے اللہ رب العالمین 99 قسم دیاں بیماریاں تو نجات عطا فرما دین گے۔ اس کلمے نو پڑھیا کرو، اج پورے خطبہ جمعۃ المبارک دے اندر صرف اے وظیفہ یاد کر کے جاؤ۔ اگر کوئی بیمار ہے تے وہ بھی وظیفہ یاد کر لوے، اگر کوئی پریشان ہے تے وہ بھی یہ وظیفہ یاد کر لوے، اگر کسی نو رزق روزی دیاں پریشانیاں نے تے وہ بھی یہ وظیفہ یاد کر لوے کہ چلدیاں پھردیاں اٹھدیاں بیٹھدیاں ایدا کوئی وقت خاص نہیں ہے، ایدیاں کوئی شرائط خاص نہیں کہ وضو ضروری نہیں، جس وقت ہو جس حالت دے اندر ہو، اوہ تصویراں لٹکان نال برکتاں نہیں ہونیاں، گڈی دے تھلے کالیاں ٹاکیاں بنن نال برکتاں نہیں ہونیاں، اے شرک ہے۔ کوٹھی بنائی ہے، کوٹھی دے اوتے مودی ہانڈی رکھ دیتی ہے، مودی ہانڈی رکھ دیتی ہے، کالی ہانڈی مودی کر کے رکھ دیتی ہے کہ جی کوٹھی بنائی ہے نظر بد تو بچ جائے گی۔ اوے نظر بد تو بچنا چاہندے ہو، گڈی دے اندر اپنی حفاظتاں چاہندے ہو، دکان دے اندر کسے بزرگ دیاں تصویراں لگان دے نال برکت نہیں آئے گی، بلکہ اپنی دکان چو، گڈی چو، گھر ہو، کھیتی باڑی جس جگہ تے بھی ہو، دفتر چو، کلونی چو، جس جگہ تے موجود ہو، لا حول ولا قوت الا باللہ تسی پڑھ لو۔ اللہ رب العالمین اعلان فرمان کے ہدیتا وکفیتا ووکیتا، اوہ تینوں ہدایت مل گئی ہے اور اللہ تینوں کافی ہو گیا ووکیتا، اور ہر قسم دی پریشانی تو، ہر قسم دے نقصان تو اللہ نے تینوں بچا دی۔